إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا وحده بوحدة بأحدي الذات والصفات ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
اسلام دی بنیاد پانچ چیزاں تے رکھی گئی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے احادیث دے اندر ارشاد فرمایا، بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد پانچ چیزاں نے۔ پہلی چیز ہے شہادت اللہ الہ الا اللہ، اور ایک پہلی چیز اگلیاں چون چیزاں واسطے بنیاد دی حیثیت رکھے گا۔ اور اگر کہ شے دی بنیاد نہ ہوئے تو اس اتے تعمیر نہیں ہو سکتی۔ اگلیاں جڑیاں چار چیزاں نے، نماز، روزہ، حج، زکوٰۃ، ای اسلام دا کوٹھا، اس کوٹھے مکان دی بنیاد شہادت اللہ الہ الا اللہ۔ اگر اے پہلی چیز نہیں، اگلیاں چاروں چیزاں بندہ کریندہ رہے تو او چار دیاں چار انسان دے کسے کم نہیں آ سکتی۔ جد اے بنیاد بن گئی اور اس بندے دا اے نظریہ مضبوط ہو گیا اور اس اپنے دلوں اے گواہی دے دیتی کہ لا الہ الا اللہ، کہ اس کائنات وچ معبود صرف ایک اللہ دی ذات ہے، الہ ہونا اے صرف اس سے نال ڈھکدا، کائنات وچ اس تو سوا کوئی الہ نہیں۔ ہن اے اس بندے دی اے بنیاد، اس تے ہن اسلام دی عمارت تعمیر ہونی، اسلام دا مکان بننا، اور اسلام دا مکان بندا انہاں چوں چیزاں نال، انہاں چوں چیزاں وچوں ایک اہم ترین عبادت وہ ہے روزہ۔
اور ایک خالص جسمانی عبادت ہے۔ اور اس رمضان دے روزے دی فرضیت اللہ تبارک و تعالی نے اپنی لاریب کتاب وچ فرمائی۔ تھوڑی جی توجہ بندہ کرے پروردگار عالم نے جدو اس عبادت دی فرضیت دا حکم دیتا تو اللہ رب العزت نے اس حکم دے دیون تو پہلے جیڑا خطاب دا انداز ہے نا اللہ دا، وہ خطاب دا انداز بڑا خوبصورت ہے۔ بندہ کسے نو مخاطب کرے، مثلا والد اگر اپنے پتر نو بلیندا، دو طریقے ہوندے، یا تا والد اپنے بیٹے نو بلے سی تا اس دا نام لے سی، زید، عمر، بکر، یہ بھی خطاب دا طریقہ۔ لیکن اگر والد اپنے بیٹے نو بجائے نا گھنن دے، وہ اس نو آدھا بیٹا ادھر آ۔ ہن انہاں دوواں خطاباں وچ بڑا فرق ہے۔ پہلے خطاب وچ بھی اس اپنے پتر نو سدا، بیٹے نو بلایا، لیکن اس وقت اس نا لے کے پتر نو بلایا، اور دوسرے وچ نا نہیں گھدا بلکہ اس نو کیا آکھیاس، سینت نہ ہو گئے، اس نو بیٹا بلایا، پترا اریا۔ سیانے بندے بیٹھے ہو، انہاں دونوں خطاباں وچ فرق ہے۔ پہلے دی بنسبت دوسرے خطاب وچ محبت دا ایک انداز ہے، انس اور پیار دی ایک نسبت ہے۔ بیٹا آکھن وچ والد اے آکھا اگلی گل کرے سی نا پتر دے نال، تا اس دے دل وچ اے پچھلی محبت جاگزی ہوئی پئی ہو سی، تے وقت او پتر اپنے پیو دے آکھے بڑا سوکھا لگ ویسی، کیونکہ پچھو محبت دی ایک لہر چلدی آندی۔ ساڈے اکابرین وچوں ایک بڑی ہستی گزری، مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ، اپنے دور دا بہت بڑا علامہ۔ انہوں زیادہ تر لوگ علامہ بھی آدھے اور شیخ الاسلام آکھ دے، ناراض نہ تھے وائے، ہن تا علامے دا لفظ بدنام ہو گیا، اکا بدنام ہو گیا۔ جساں میرے خیال سردیاں تے گرمیاں دے استنجے دا فرق پتہ نہیں ہوندا نا، اسی اس دے نائے نال بھی علامہ لکھی پہ ہوندے ہیں تے آکھ دیں اس نو علامہ۔ مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ نو دنیا شیخ الاسلام آدھی اور علامے دے لفظ نال لقب نال پکار دے۔ او کدیں کراچی تشریف لے آمانا تا مولانا مفتی محمد شفیع رحمت اللہ علیہ دے گھر بیٹھے، مفتی صاحب دی جڑی والدہ ہے او علامہ شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ دی ممانی ہے۔
مامی جس نو اسی آتے ہیں، وہ آدھے میں اس گھر بار بار کیوں آندا؟ میں صرف اس واسطے آندا کہ ہن اللہ دی زمین تے میں جتھے بھی ویندا نا، کوئی میں علامہ آدا، کوئی میں شیخ الاسلام آدا، کوئی شیخ الحدیث و تفسیر آدا، اس دنیا تے ہکو اے عورت ہے مفتی شفیع صاحب دی والدہ رحمت اللہ علیہ دی، میں اس دے کول آندا تے اے جس ویلے میں نے بلیندی تا او بیٹا کر کے بلیندی، میں صرف ای لفظ سننے واسطے ہندوستان تو سفر کر کے کراچی آندا کہ یار روئے زمین تے ایک عورت اہو جئی ایوے جیڑی اج بھی میں شیخ الاسلام تے علامہ نہیں آکھدی بلکہ او میں بیٹا کہہ کے بلیندی، اے لفظ سنن واسطے میں اتنا بڑا سفر کر کے آندا۔ تب بیٹا آکھنے ایک محبت دا انداز ہے، انجے سمجھو مثال ہے، سمجھو انج اللہ تبارک و تعالی نے بھی جدو اپنی اس مخلوق نو روزے دا حکم دیتا نا، چونکہ روزہ ایک مشقت والا کم ہے، اوکھا کم ہے، مشکل کم ہے، سارا دن بھکھا رمنا، پیاسا رمنا، خواہشات دی تکمیل تو رک ونجنا، انتہائی مشکل کم آئی، مشقت والا کم آئی، تکلیف دہ کم آئی۔ تو اے تکلیف دہ کم حکم دیمن تو پہلے پروردگار عالم نے خطاب دا طریقہ بڑا خوبصورت رکھا، اور اس خطاب دے وچ اللہ تبارک و تعالی نے تخاطب جڑا کیتا اس وچ بڑی محبت ہے، بڑا انس ہے، بڑا پیار ہے۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائیں یا ایھا الذین آمنوا، ایک خطاب ہوندا پیا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو، او بندے جڑے بندے اپنے آپ توحید دا علمبردار آکھ دیو، جڑے بندے اللہ دی زمین تے ایک اللہ دی وحدانیت دے قائل ہو، او بندے جنہاں اللہ دے نال ایمان دے عہد کیتے نے، ایمان دیاں وفاواں دا عہد کیتا ہے، جڑا او حسن دے اندر آ کے اے دعویٰ کریندا ہے مولا میں تیرے تے ایمان گھنایا، آمنو اللہ دن اوہی بندے جڑے زمین تے اس گل دے دعوے دارو کہ اساں مومناں، اساں ایمانداراں، اساں ایمان گھنایا، تیری وحدانیت دے قائل ہویاں، بل تیرے نال اساں ایمان دا رشتہ جوڑیا ہے۔ اللہ اس سے رشتے نو سامنے رکھ کے فرمائیں یا ایھا الذین آمنوا، او ایمان والےو میں حکم دیون لگا تن کتب علیکم الصیام، میں فرض کیتے نے تہاڈے اتے روزے رمضان دے۔ ہن چونکہ اے مشقت والا کم آئی، اللہ پاک نے پہلے او محبت بھرے لفظ آکھے نے، پیار بھرے لفظ آکھے نے، خطاب دا طریقہ اللہ نے بڑا خوبصورت رکھے ہے تاں دے اے بعد وچ آون والا کم اے میرے بندیاں واسطے مصیبت نہ بن ونجے، بلکہ خوشی خوشی دے نال او
انہاں چیزاں نو انہاں حکماں نو جڑے احکامات میں دیون لگا انہاں حکماں دے اُتے او تاں آرام تے سکون تے بلے شوق تے ذوق دے نال بڑی محبت تے پیار دے نال بڑی چاہت تے تمنا دے نال اس پاسے اس حکم دے پیچھے لگ ونجن جیسے حدیث چاہندا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم رجب دا مہینہ شروع تھی ویا آپ صلی اللہ علیہ وسلم شروع فرما دے دے اللہم بارک لنا فی رجب و شعبان اللہ ساڈے رجب وچ بھی برکت پا دے ساڈے شعبان وچ بھی برکت پا دے وبلغنا الى رمضان اللہ سن او زندگی دے دے کہ سن تو رمضان تک پہنچا دے یعنی شوق پیدا ہویا کھلوتا ہے محبت پیدا ہوئی کھلوتی ہے رمضان دی آمن تو پہلے تیاری شروع ہوئی کھلوتی ہے رمضان المبارک دی آمد حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم شعبان وچ بھی روزے رکھنے شروع کر دے دے وقت جس ویلے رمضان المبارک دا مہینہ وقت شروع تھی بنجیا وقت اے حالت ہوندی ہے کہ من ریح المرسلات آپ صلی اللہ علیہ وسلم تیز آندھی نالو تیز ہوا نالو بھی زیادہ سخی ہو بیندے ہوندے ہیں تے ول ان اللہ دے دربار وچ کھلوندے ہیں اس طرح اللہ دی عبادت وچ منہمک ہو بیندے ہیں کہ پتہ کوئی نہیں لگدا جس ویلے کھلوتے ہونا تے بندہ جا ویکھیا انجے پتہ لگدا ہی کہ ساری کائنات جو کسے نو سوائے اللہ دے جان دے ہی کوئی نہیں یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام او ایمان آلیو اللہ مخاطب ایمان آلیاں نو پہ کرندا مشرک نو نہیں کیتا منافق نو نہیں کیتا یہودی نو نہیں کیتا نصرانی نو نہیں کیتا صابی نو نہیں کیتا حنفاء دے طبقے نو نہیں کیتا بت مت آلیاں نو نہیں کیتا کسی اور ازم آلیاں نو مخاطب نہیں کیتا مخاطب جے کیتا ہے تو اللہ نے ایمان آلیاں نو کیتا ہے بل انہاں دے اس سے ایمان نو سامنے رکھ کے اللہ حکم دیتا ہے کتب علیکم الصیام فرض کیتے گئے تو ہاڈے اتے رمضان المبارک دے روزے تے فرمایا بل اے بھی نہ پہ سمجھائے بھئی خالی ساڈے اتے رمضان دے روزے فرض کیتے گئے نے فرمایا نہیں روزے تا پہلیاں لوگاں تے بھی فرض کیتے گئے نے کما کتب علی الذین من قبلکم اس وچ دو اشارے کر دیتے قرآن مجید نے ایک تا قرآن نے ایک گل دسی ہے اے لوگو اے حکم سناون والی جڑی ہستی ہے حضور اکرم سارے پڑھو صلی اللہ علیہ وسلم اے ہو ہستی پئی حکم سناندی ہے جیڑی ہستی نے دنیا وچ کوئی کتاب نہیں پڑھی دنیا وچ کوئی تاریخ نہیں پڑھی دنیا وچ زبور تے تورات تے انجیل دا مطالعہ نہیں کیتا کہیں استاد کول پڑھن نہیں گئے یکا یکے پیا دے نے کما کتب علی الذین من قبلکم اے لوگو جس طرح فرض کیتے گئے تو ہاڈے تو پہلے لوگاں دے اتے بھی اے انہاں دا ایک گل دسنا بغیر کسی کتاب دے پڑھے اے معلوم ہوندا ہے اے دسن والی جڑی ہستی ہے جس ویلے انہاں دنیا دی کوئی کتاب نہیں پڑھی تبت ضرور ہے انہاں جس اطلاع دتی ہے او ذات اللہ دی ہے تے اللہ جس نو اپنی
تلاوت سنے تے وحیاں بھیجن او اللہ دا سچا نبی ہوندا۔ اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نبوت دی دلیل بھی اے کہ او پیغمبر تہان پہ اے گل دسیندا ہے پہلی امتاں تے بھی اے چیزاں رہیاں، حضرت داؤد علیہ السلام دے زمانے وچ بھی رہی، حضرت موسیٰ علیہ السلام طور دے اُتے 40 دھیاڑے روزہ رکھا ہے، بل انہاں دی امت بھی 40 روزے رکھیندی رہی ہے۔ حضرت داؤد علیہ السلام ایک دن روزہ رکھیندے ہے، ایک دن افطار فرمیندے ہوندے ہے، انہاں دے اندر بھی روزہ موجود رہا، ہندوازم دے اندر بھی روزہ موجود ہے، باقی جتنے دنیا دے ازم ہر ازم دے اندر کہیں نہ کہیں ذریعے نال روزہ موجود رہا ہے، لیکن اے جس ہستی تو دسا ہے اس ہستی نے تا کتاباں پڑھیاں کوئی نہیں ہیں، معلوم ہوندا او ہستی دسن والی اللہ دا سچا نبی ہے، تے نال دعا اللہ پاک انہاں دا ذکر کر کے تہان تے من تسلی پیا دیندا ہے، تسلی پیا دیندا ہے۔ مدد تساں سمجھو اے ساڈے اُتے ایڈی مشقت آ گئی ہے، ایڈی تکلیفاں صرف ساڈے تے آندیاں پیاں، فرمایا نہیں کما کتب علی الذین من قبلکم، جنجے قرآن مجید چاہتا ہے رب ذوالجلال نے فرمایا ایمان والےاں نوں آکھیا کہ غزوہ احد دے موقع دے اوتے مسلماناں دا نقصان ہویا ہے، اللہ پاک فرمایا غم کیوں پہ کریں دیو، کل بدر وچ انہاں نوں بھی تے انہاں زخم لگے ہے نا، اج تہان لگے نے، یعنی اللہ انہاں دا ذکر کر کے انہاں پہ تسلیاں دیندا ہے، انہاں دے دل تے تشفیاں نازل پیا کریندا ہے، فکر نہ کرو کل انہاں دے گھر اے کم ہویا اج تہاڈے گھر ہو گیا ہے، لہذا اس وچ غم زدہ ہون دی ضرورت کوئی نہیں۔ تا اللہ ایمان والےاں نوں پیادا روزیاں نوں ایڈا بوجھ نہ پے سمجھائے، اسی تے سمجھی نہ پے، شروع نہیں تھیندے تا لوگ ٹر پوندے ڈاکٹراں کول، ڈاکٹر صاحب میری شوگر چیک کروا، ڈاکٹر آدھا تھوڑی شوگر تا 300 تو لگی کھلوتی، آکھے وقت میں روزہ نہ رکھیں، آکھے ہاں نہ رکھیں، وہ چھٹی کر کے آ گیا، لالا روزہ کو نہیں رکھا، ڈاکٹر آکھا تھوڑی شوگر بڑھ گئی تے تو روزے، ان ہونا کہ نہیں؟ چلو تسی ڈاکٹر کول تا نہ ویسو، تسی آکسو گھر تھریشر آئی کھلوتی ہے، کنک آئی کھلوتی ہے کہ کراں ہا سالے دی روزی بینی ہے، یہاں ادے تھماں تے وقت ادو نہیں کم چلنا تے ادے تھماں تے وقت او نہیں کپینیاں، لہذا چلو کوئی نہیں بات کر کے سان، لیکن اے اوہ بندہ آکھدا جس بندے نو رمضان دے روزے دی قدر دا پتہ کوئی نہیں، یقین کر کے نہیں۔ ایک حدیث سے پاک آیا نبی اکرم محبت نال پڑھیا کرو، عادت بناؤ مسلمانوں، صلی اللہ علیہ وسلم فرماندے اگر کئی بندے کو لو رمضان دا روزہ بغیر کسی شرعی عذر تو رہ گیا، شرعی عذر بندہ بیمار ہے، طاقت نہیں ہے روزہ رکھن دی، مسافر ہے، اس نے شرعی عذر ہے، شرعی عذر تو بغیر اگر کئی بندے کو رمضان دا روزہ رہ گیا، آپ صلی اللہ علیہ وسلم فرما دیں اگر وقت او بندہ سیام الدہر ساری زندگی روزہ رکھیندا رہے نفلی، تا او جڑے رمضان دے روزے دا اجر ہائی نا ساری زندگی دے روزے رل کے رمضان دے ایک روزے دے اجر نو نہیں پہنچ سکتے۔ تب کہ فرمایا تسلی دے طور تے فرمایا کما کتب علی الذین من قبلکم، میرے اللہ اے حکم دے من دا مقصد کیوے، کیڑی غرض اس حکم دے من دی، بھکھا تے پیاسا بندہ ٹکا رہے، اللہ پاک فرمائے نے میری غرض کیوے اس حکم دے من دی، فرمایا او ایمان آلے ہو اے ایہو جیا نسخہ ہے، ایہو جی عبادت ہے،
ਇਹੋ ਜਿਹੀ ਚੀਜ਼ ਹੈ اس دے اپناون دے نال اور مقصد بھی کئی ہو سن پر اہم ترین جڑا مقصد ہے وہ اے مقصد ہے لعلکم تتقون تاجے تہاڈے اندر تقوی پیدا ہو ونجے تقوی پیدا ہو ونجے اور اے تقوی ایہو جئی شے کہ جیڑا ہر عبادت دی غرض اللہ پاک نے تقوی رکھا ہے جتنیاں بھی عبادتاں اللہ پاک نے فرض کیتیاں نے حج بھی اللہ دی طرفوں ایک فرض عبادت ہے رب ذوالجلال فرمائے اس عبادت تو غرض بھی کیڑی ہے اس تو غرض بھی ہے بے تقوی فرمایا الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ وتزودوا فإن خیر الزاد التقوی حج دی عبادت پیا کر بہندا ہے اس دی غرض بھی تقوی پیا ذکر کریندا ہے بندہ قربانی کریندا اپنا پالا ہویا جانور دے محبت نال پالا ہویا جانور اس دے گلے تے چھری پیا رکھیندا ہے اپنے ہاتھ دے نال ذبح پیا کریندا ہے رب ذوالجلال فرماندے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم میرے کول تہاڈا نہ گوشت آندا ہے نہ میرے کول اس دا خون پہنچدا ہے اللہ پاک فرماندے میں تے تقوی ویکھنا چاہندا ہاں گویا کہ قربانی تو غرض بھی تقوی ہے روزے تو غرض بھی تقوی ہے حج تو غرض بھی جی اے تقوی بندے چ پیدا ہو ونجے تقوی ایڈی عظیم چیز ہے مسلمانوں رب ذوالجلال فرمائے جس وچ اے تقوی آ گیا کدی تا فرمایا ان للمتقین مفازا حدائق وعنابا کدی فرمایا ان المتقین فی جنات ونہر فی مقعد صدق عند ملیک مقتدر اللہ پاک فرماندے اے جڑا تقوی والا بندہ ہے اے بندہ جدو اللہ دے کول بیسی نا ول اتھے کے ہو سی بندے دے نال فرمایا ایک تا او نہراں موجودی ہو سن ایک باغات ہو سن فرمایا عند ملیک مقتدر وال اس بندے دی بیٹھک ہو سی اس بادشاہ دے کول اے اودی بیٹھک ہو سی ہاں جی اس دے نال ہو سی کدی فرمایا متقین مفازا کدی فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اے غرض روزے تو تقوی پیدا ہوئے تے فرمایا اے تقوی والے لوگ جدو اللہ دے دربار وچ پیش ہو سن اللہ دے دربار وچ آسن وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا جنت والے پاسے جتھے دے جتھے ویندے پیو سن جی گروہ دے گروہ ویندے پیو سن جماعت دی جماعت ویندی پئی ہو سی رب ذوالجلال فرمائندے اے آسن پیچھے وفتحت ابوابها اے دو لفظ قرآن وچ آئے نے اس سے رکوع دے اندر آئے نے حافظاں تے یاد ہو سن ویسے رمضان بھی آیا کھلوتا ڈاڈیاں منزلہ پکائی کھلوتے ہو سن ہاں جی تھے دو لفظ پہلے آیا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها
وفتحت ابوابها تے دعا اس سے پیرائے وچ ذکر کیتا گیا وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوها فتحت ابوابها ایک دے نال واو آئی کھلوتی تے دوئے نال کوئی نہیں کھلوتی جتھے تقوی والےاں دا ذکر کیتا ہے اے تقوی والے بھی جنت وچ بیسن اللہ پاک فرمائندے وفتحت ابوابها ایک فتحت ایک وفتحت انہاں دوواں وچ فرق ہی وے فتحت ابوابها اس دا مطلب ہوندا او آسن تا جہنم دا دروازہ کھل سی اے ایویں جویں پولیس والے مجرماں نوں نپ کے گھن میں دن آرڈر جیل دا ہوندا ہے جیل دا دروازہ بند ہوندا کہ نہیں او بند پیا ہوندا جنجے مجرم آندا ہے جیل دا دروازہ کھلدا مجرم اندر گیا تے دروازہ وت بند ہو گندا ہے اللہ پاک فرمائیں اے تا مجرم کافر تے مشرک تا مجرم دی حیثیت نال آسن اس دربار دے اندر تے فرمایا فتحت ابوابها اے جہنم والے پاسے ویسن اے آسن تا جہنم دا دروازہ کھل سی بل اندر ویسن تا ول بند تھی ویسی تے جڑے تقوی والے لوگ ہو سن روزے دیاں مشقتاں جھیل جھیل کے دنیا تو آئے ہو سن روزے دیاں تکلیفاں اٹھا اٹھا کے ایک اللہ دی رضا دے واسطے سارا دن بھوک تے پیاس برداشت کیت کر کے آئے ہو سن گرمیاں دا موسم جس موسم دے اندر بندے نو لالے پے ویندن پیاس دی شدت دی وجہ تو کر کے لیکن وہ سارے یہ چیزاں برداشت کریندا آیا فرمایا اے آسن دا وفتحت ابوابها جن دے میزبان نام نہ ہوے تا بندہ بیٹھ کن سجیندا ہے ول بیٹھک دا دروازہ کھول کے رکھیندا میرے میزبان آندے پے نے تے اللہ پاک فرمائندے اے جڑے متقی تے ایمان والے لوگ سن اے میرے مہمان ہو سن تے میں اللہ میزبان ہو سن اے کوڑو نا پیدا قرآن آدھا رب ذوالجلال فرمائندے نے ان الذین استقاموا جڑے لوگ پکے رہ کے آئے اس دین دے اتے اول جس ویلے میرے کول آسن ہر شے دے سن ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ پاک فرمائندے نے اے آسن دا نزلا مہمانی ہو سی کینڈی طرفو من غفور الرحیم بخشنے والے مہربان دی طرفو انہاں دی مہمانی ہوندی پئی ہو سی بس اندازہ لاؤ مسلمانو اندازہ لاؤ کہ جنہاں دا میزبان اللہ ہوئے انہاں مہماناں دی خاطر کیڑی بڑی ہو سی تا اللہ انہاں دی میزبانی کرے سی تے او مہمان بن کے آسن وفتحت ابوابها اے جنتی سن پچھے انہاں دے آمن تو پہلے انہاں دے استقبال تے اعزاز واسطے اللہ جنت دے دروازے پہلے کھول سٹے سی بلکہ حدیث مبارکہ وچ آیا ہے نبی اکرم پڑھو زور نال صلی اللہ علیہ وسلم فرمائندے نے جنت دے دروازے نے ایک دروازے دا نام کہ باب الصلاۃ ایک دا نام باب الحج ایک دا نام باب الخیرات یا باب الصدقہ ایک دروازہ جنت دے اندر ہے جس دا نام ہے باب الریان اس دروازے تے حج لیتے او فرشتے کھلوتے جنہ حج کیتن اللہ دی رضا واسطے خالی حاجی صدامن واسطے نہیں اللہ دی رضا واسطے کیتے نے او اس دروازے تو جنت وچ لگے ونجو جنہ نمازاں پڑھیاں نے اللہ نو راضی کرن واسطے او اس دروازے تو جنت وچ لگ ونجو ہاں جی جنہ صدقے تے خیراتاں کیتیاں نے اللہ نو راضی کرن واسطے او اس دروازے تو لگ ونجو بات میدان حشر دے اندر منادی کیتی ویسی آواز دیتی ویسی روزے دار کٹھے او روزے دار کٹھے تھی سن
پروردگار عالم فرمائے سن اے جڑا جنت دا دروازہ ہے تساں اس دروازے چ لگ ونجو نہ تہاڈے تو پہلے کوئی لگیا تے وا تساں لگ ویسو دا دروازہ بند کر دتا ویسی تے نہ ہی اس دا باب الریان ریان دا بھی ری کولو مشتق ہوندا ہے جس دا معنی ہوندا ہے سیراب کر دیونا چونکہ روزے دار دنیا تے پیاس برداشت کریندا ہے او جنجے اس دے وچوں لگ سی تے اللہ دی طرفوں اس دروازے دے اندر ہی کوئی اللہ پاک نے ایہو جئی چیز رکھ دتی ہو سی کہ جنجے لگدا ویسی او بندہ سیراب ہوندا ویسی دروازے چوں لگ کے حدیث وچ آیا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرما دین کل عمل ابن آدم لہو ابن آدم دے جتنے بھی عمل نے وہ سارے اس دے واسطے نے نماز بھی اس دے واسطے نے حج بھی اس دے واسطے نے زکوٰۃ بھی اس دے واسطے نے صدقہ بھی اس سے واسطے نے خیرات بھی اس واسطے نے نظر تے نیاز تے منتا منوتیاں اے اس سے واسطے نے فرمایا لیکن الا الصوم لی ذرا انداز دیکھو تسی حضور اکرم صلی اللہ علیہ وسلم یہ گل ارشاد فرما رہے ہیں فرمایا سارے عمل میرے ابن آدم دے واسطے نے اللہ پاک فرمائے دن الا الصوم لی مگر وہ ساریاں انہاں واسطے نے تے روزہ مینڈے واسطے وے حالانکہ حج بھی کہندے واسطے اتم الحج والعمرۃ للہ بندہ سارا اس سے واسطے پیا کرے امداد لیکن پروردگار عالم نے حج زکوٰۃ نماز صدقے خیرات منتا منوتیاں نیازاں انہیں نہیں آکھیا فرمائی اللہ الصوم لی روزہ میرے واسطے وے اور اگے فرمایا وانا اجزی بھی اے جڑا فرمایا روزہ مینڈے واسطے وے کہ مطلب ہے حدیث مبارکہ دے الفاظ دا محدثین کرام فرمائندے اس دا مطلب ہی وے بندہ نماز پڑھدا تے نماز پڑھن والے نو بندہ ویکھ گیندا کہ نہیں اور دوے بندے ویکھ دین کہ نہیں چلو گھر چا پڑھیس مسیتی نہیں آیا آخر گھر دے بندیاں تے ویکھا کہ نہیں کدی باہر چا پڑھیس اتھے اجڑ چڑھاون والے نالن انہاں ویکھ لیا کدی نہ کدی بندہ اس بندے نو عبادت کرن والے نو ویکھ گندا زکات دیون والا اگر بندہ بہوں چھپا کے بھی پیا کریندا آخر جس نو دیندا اس نو تو پتہ لگ ویندا کہ نہیں تے میرے خیال وچ حج دا پتہ کہہ کو نہیں لگدا کیوں جی اسڈے پاسے تا کوئی نہیں تسی شہراں چ ونجو نا اجے حجے تے گئے کوئی نہیں درخواست دتی ہے نا گھرے دے باہر اتے لائٹاں لگی ہوئیاں تے لکھا پیا حج مبارک اجے گئی کوئی نہیں اتھائیوں شروع تھی ویندا تا جتنی عباداتن جتنی بھی عباداتن ہر عبادت کدئی نہ کدئی کوئی دعا ویکھن والا اے وے اتھے ریاکاری دا ڈر پیدا ہو گیا ریاکاری دا اور ریاکاری جڑی ہے نا اس نو دین دی اصطلاح تے شریعت دی اصطلاح وچ شرک اصغر آکھدے نے اے بھی شرک نے شرک ایک کرن والا مشرک ہوندا کہ میں نماز پڑھدا لوگ تک کے آکھن مارا سلیمان بڑی بھائی سونی نماز پڑھی اس بھائی ہر شے گئی برباد ہو گئی حج تے گیا زکاتاں دتیاں صدقے کیتے خیرات کیتی بل لوگ آکھن ایک نہیں ہے شائبہ آیا ہر شے برباد ہو گئی کئی ختم ہو گئی ککھ بھی پلے نہ بچہ بندے دے الٹا شرک اصغر تے شرک خفی دا مرتکب ہویا فرما الا الصوم لی صرف روزہ ایک اے ہو جائی عبادت ہے جس دا
ایک رکھن والے نو پتا تے ایک اس نو پتا، کسی تریے بندے نو پتا. ساڈے پاسے تے ایویں نا او کھوئیے تے دھامن گئے نا تے روزہ دوواں کو نہیں آیا، ایک دی تو چھپائی ودے ہے، اس سمجھا بھائی اس بھی روزہ، اس آکھا مینڈا بھی روزہ، اس ڈبکی ماری او تھلے گیا، اے اتے آئی او تھلو پی آیا، اس اتو چا پیتا، اس آکھا میں اندروں جل تھی گیا، اس آکھا میں اتو جل تھی گیا. ساڑھے کول تے ہوندا نا. لیکن یاد رکھا ہے روزہ ایک ایہو جئی عبادت ہے تا رب ذوالجلال نے فرمایا، اے حدیث قدسی ہے، فرمایا الا الصوم لی، روزہ خالص مینڈے واسطے وے، ایک رکھے ہوئے بندے نو پتہ ہے تے ایک جس واسطے بندے رکھا اس نو پتہ ہے، کسی تیرا کل نو پتہ کوئی نہیں. پل ویکھو نا ایا چیز بندے روزے دار نو مجبور کیتی کھلوتی ہوندی ہے، او بیندا ہے باہر اپنا کم دھندا کریندا، سخت گرمی دا موسم ہوندا، پیاس دا ستایا ہویا، او گھر آندا ہے، اگے گھر دے کمرے وچ ویندا. ہن اس کمرے دے اندر نہ اس دی بیوی ویکھن والی، نہ اس دے پتر تے دھیاں ویکھن والے، او الگ کمرے دے اندر بند ہو ویندا ہے. کمرے دی کھڑکی بھی کوئی نہیں، روشن دان بھی کوئی نہیں، اندر ٹھڈے تے میٹھے مشروبات بھی پئے ہوئے نے، فرج بھی اندر پیا ہویا ہے، اندر ٹھنڈے پانی بھی پئے ہوئے نے، تے کوئی ویکھن والی اکھ بھی کوئی نہیں ہوندی. لیکن او فرج کھول کے پانی نہیں پیندا، مشروبات تے معقولات والے پاسے نہیں ویندا. کیوں نہیں ویندا؟ اس واسطے کہ اس دا اے نظریہ ہے تے اس دا اے عقیدہ پختہ ہویا کھلوتا ہے، اس سے نظریے تے مضبوط کھلوتا ہے کہ کوئی اکھ تا ویکھن والی کوئی نہیں، میں ساریاں کولوں تا چھپ سکدا پر جیڑا پردیاں دیاں اوٹاں چوں ویکھن والا ہے اس کولوں میں چھپ نہ سکدا. اے جویں آندا ہے حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے اپنے مریداں وچوں ایک مرید نو جلدی جلدی اپنا خلیفہ جا بنایا. جڑے دوئے مرید ہے انہاں آکھیا واہ جی واہ سن دا سال تھی گئے اجے خلیفہ نے بنایا، ای کل آیا تے دستار چا بدی نے. فرمایا اچھا بھائی انج کرو ہے مرغی ایک ایک گھن منجو اتھے بن کے ذبح کرنی ہے جتھے کوئی ویکھن والا نہ ہوے. ہاں جی وہ مرغیاں گھن کے ٹر پے، کوئی غاراں وچ لگا گیا اتھے بن کے تا ذبح کیتی، کوئی صحراواں وچ گیا اتھے بن کے ذبح کیتی، کوئی پہاڑاں دی چوٹیاں تے چڑھیا اتھے بن کے ذبح کیتی، کوئی کمرے دے اندر گیا اتھے بن کے ذبح چا کیتی، کوئی جنگل دے اندر گیا ادھے ادھے ویکھا میں ویکھن والا کوئی نہیں اتھے بسم اللہ ہے واللہ اکبر پئی ہوندی ہے. اے سارے ذبح کر کے گھن آئے تے جس نو جلدی جلدی خلیفہ چا بنایا او جیندی جیندی موڑ کے گھن آیا. ہاں جی انہاں آکھیا ہاں بھائی تو کتھے ذبح کیتی آ؟ میں فلانی جائی گیا ہوں، میں غار وچ گیا ہوں، میں جنگل وچ گیا ہوں، میں صحرا وچ گیا ہوں، میں مکاناں دے اندر چلا گیا ہوں، میں تے خانیاں چ بن کے ذبح کیتی ہے. اس نو پہ پوچھ دے نے تد کیوں نہیں ذبح کیتی؟ سارے ذبح کر کے گھن آئے نے تو تا جیندی موڑ کے گھن آیا. اس آکھیا حضرت تساں آکھیا ہے کہ اتھے بن کے ذبح کرنی ہے جتھے ویکھن والا کوئی نہ ہوے. میں غاراں وچ بھی گیا او ویکھدا پیائی، میں صحراواں وچ گیا او ویکھدا پیائی، میں تے خانیاں وچ گیا او ویکھدا پیائی، میں جتھے بھی گیا او تا ویکھدا پیائی. تساں فرمائی جتھے کوئی نہ ویکھے اتھے ذبح کرنی ہے. حضرت نے دسیا اے بجائی تساں دادا سال تھی گئے اجے گل سمجھ چ نہیں آئی ہے، اجے تک خدا دی توحید اندر رچی تے بسی کوئی نہیں، اجے تک تواڈے نظریے نہیں قائم ہوئے. اس بندے نو کل آیا جمعہ تے 8 دھیاڑے تھیے نے اج نظریہ پکا کھلوتا ہے، روزے دار دا نظریہ ایا بنا کھلوتا ہے. میری بیوی تے نہیں ویکھدی، میرے پتر تے دھیاں تے نہیں پے ویکھدے، کوئی اکھ مین ویکھن والی کوئی نہیں پر او تے ویکھدا پیا ہے. او جویں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ویندے پے نے سفر تے پے ویندے ہیں. جمعے دا کیا ٹائم ہے قاری زبیر صاحب؟ 2 بجے نماز پڑھ دیو. اللہ اکبر.
کہ بھائی دا کوئی کام بھی ہوندا یا تسی تا دے 2:15 نہیں 2:30 بجے جا پڑھو کئی دراؤ کہ کمے تے ونجنا اسی کوئی شدا کہ مجبوری جو نہ کو کہ مجبوری ٹائم تے بس اچھا ہوندا ٹھیک نہیں ہاں نہ نہیں کرے دے حضرت عمر ویندے پین یہ عقیدے دی گلاں تھوڑی عرض کرنا چاہنا ویندے پین ایک آجڑی کھلوتا ہے اجر چریندا پیا بکریاں دا آپ نے اس نے آکھیا یار ارا ان پیسے گھن چا تے اے بکری میں دے چا اس آکھا جی مینڈی نہیں اے میرے مالک دیے میں تا خالی چرواوا میں اختیار کوئی نہیں بیچن دا تے نہ اس دے دودھ دے بیچن دا انہاں آکھیا یار انج کر پیسے لے لے میں تھیں ذبح کریں دا ادھی تو چا گنے تے ادھی میں لے لیندہ میں بھی مسافران تے تین بھی کم دے سی اس آکھیا جی میری نہیں ہے میرے مالک دیے فرمایا تیرا مالک کوئی بیکھ داتا نہیں پیا نہیں تھے وہ گھر بیٹھا تے تو تا جنگل چے بھیڑیے شکار کر گھندن بکریاں دا تے اتھے تا رواج بھی آئی شکار کرم دا وہ بھیڑیے شکار کر کے گھن بھی بیندے بن کے چاکھیں دی بھیڑیاں تے پہ گھاڑ آیا بکری نو کھا کے لگا گیا مسلمانوں ذرا گل سنائے او جڑا چرواہا آئی او جڑا آجڑی آئی عقیدہ سنو آجڑی دا او جڑا آجڑی آئی اس آکھیا حضرت تسی فرمیندے پیو تیرے مالک نو تا پتہ کوئی نہ لگ سی ٹھیک ہے میرا مالک دا اتھے کوئی نہیں پر فعین اللہ کدے ویسی انہاں کول تا میں چھپ ویساں پر اللہ کولو تا میں نہیں کوئی شے چھپی ہوئی یعلم السر و اخفا اے تا جانن والا ہوئے نا میں کس کول چھپسا تا اے روزے دار بھی کیا دا میں اتھے بھی اندر پانی نہ پیندا تا پروردگار عالم فرمائے دن الا الصوم لی وانا اجزی به ہاں روزہ مینڈے واسطے وے روزے دی جزا بھی میں آپ دے ساں کنجے آپ دے سی قیامت دا دن اسی مسلمانوں نمازی آندے پیو سن اللہ فرمائے سن فرشتیاں دی جماعت نو بنجو وہاں زمین جنت دی فلانی اس نو دے دیو حاجی آندے پیو سن جنت دی فلانی زمین اس دے نالاٹ کر دیو پلاٹ زمین دا اس نو دے دیو جنت دا اے کون آندہ پیا صدقے آلے خیرات آلے حج آلے زکاة آلے شب زندہ دار تہجد گزار تبلیغاں کرن والے علماء آندے پین صلحاء آندے پین فقہاء آندے پین خطیب آندے پین ادیب آندے پین اے جگہ دے دیو بل اللہ پاک دے دربار وچ اے پیش ہوندے پین تے اللہ فرشتیاں نو پیادا انہاں اجر دتی ونجو یعنی انہاں ساریاں عبادتاں دا اجر اللہ فرشتیاں دے ہتھوں پیا دیویندا ہے بل نمبر آوے سی روزے داران دا رب ذوالجلال فرمائے سن اے ملائکہ دی جماعت تساں وچوں ہٹ ونجو الا الصوم لی وانا اجزی به ہٹو روزہ مینڈے واسطے آیا تے روزے داراں نو اجر بھی میں اپنی قدرت دے ہتھاں نال دے سا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام او ایمان آلیو اللہ بڑی محبت بھرا خطاب پیا کرندہ ہے کتب علیکم الصیام فرض کیتے گئے تو ہاڑے اتے روزے کما کتب علی الذین من قبلکم جس طرح تو ہاڑے تو پہلیاں دے فرض کیتے گئے اللہ کیوں کیتے نے لعلکم تتقون علت بیان پئی ہوندی ہے اس واسطے کیتے گئے تاجے تو ہاڑے اندر تقوی پیدا ہو ونجے اور تقوی کہ ظاہری شیطان نے ہوندا بعض لوگ جبے کبے پا گندن ہاں جی گز گزالیاں تسبیحاں ہوندیاں ہاں جی کڑک کلچ ہتھ کڑے پائی وگدے ہوندن جنجیراں لٹکائی وگدے ہوندن یا اڑیندے کرنے نال نہیں او کمرے وچ بند تھی ویندن اسی آدیاں واہ جی واہ بڑے تقوی والا بندہ مسلمانوں صحیح حدیث دے اندر آندا ہے نبی کریم
صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر موجود نے، صحابہ دی مقدس جماعت موجود ہے، اتھے ارشاد فرمیندے ہویا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا التقوی ہا ہونا، سمجھیں پہ ہو، التقوی ہا ہونا واشار الی صدرہ، حدیث دے لفظ آئے پہ نے فرمایا تقوی جبے تے کبے پاون دا نا نہیں ہے، التقوی ہا ہونا، اے تقوی تا دل وچ ہوندا ہے، کتے ہوندا؟ اس دے دل وچ اللہ دا ڈر کتنا ہے، اس دے دل وچ خوف خدا کتنا ہے۔ تو بہرحال رمضان دے روزے دی فرضیت دا ایک مقصد کیوے کہ انساناں وچ کے پیدا ہو ونجے، اچاک ہو، اور ایا پیدا ہو ونجے نا، اے رہل سل ہو رہی ہے، اے ٹریننگ ہو رہی، ایک مہینے دے اندر اللہ پاک آدن مینڈیا بندیا تو اپنے ہاتھ نال حلال کمایا ہی نا، دیاڑی نہیں کھاونا، اے رک گیا، گھر دے اندر پانی اللہ آکھیا نہیں پیونا، رک گیا، منکوہا بیوی گھر وچ اللہ آکھیا خواہشات دی تکمیل نہیں کرنی، اے رک گیا، اللہ پاک اے تقوی پیدا کروا کے دسنا اے چاندن اور مینڈے بندیا ایک مہینہ مینڈی من کے حلال چھوڑ دیتا ہی، مینڈی من کے پوری زندگی واسطے حرام چھوڑ دے۔ اے تیری اس روزے دی حالت وچ بندے دی ٹریننگ کرائی جا رہی ہے تاں جے 11 مہینے اس دا اثر تیرے وجود تے ٹکا رہے۔ اج اللہ دے منع کرن نال حلال چھوڑ دتا ہی تے اللہ تا حرام نو ہمیشہ واسطے منع کیتا کہ نہیں کیتا؟ اج چاہیدا میں تسی سود رشوت حرام لوگاں دیاں زمیاں دبا کے کھاونیاں، اج اسی بھی ایک دل وچ کر کے نا انشاءاللہ اساں بھی حلال کھاساں حرام تو بچساں۔ اللہ میں بھی تو ہن بھی ہر مسلمان نو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ربنا